مینو میری جنتا لے جان دیو نا اصل بات ہے فریتے آکے کہہ رہے سن اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ اوہ خباب جنت تیرے درمیان تھوڑا جا فاصلہ رہ گیا ہی، اوہ خباب جنت تیرے درمیان تھوڑا جا پند رہ گیا ہی، ڈولی نا گھبراوی نا۔ خباب کہتے ہیں جو خندہ کون دیو نا جی میں تسی کرنا کر لو نا۔ خباب نو انج کر کے سوری تے بند دیتا گیا نا۔ آج سلیب جنہاں نو جناب تسی آئے سائیاں دے گرجیاں ہوتے جڑی سلیب ایک دے جے ایکو جی سلیب بنا کے خباب نو بند دیتا گیا، باواں بند دیتیاں گئیاں، خباب دیاں تھلو لتاں بند دیتیاں گئیاں، ایتھوں گردن بند دیتی گئی۔ اعلان ہو گیا نا، اعلان کرنے والا اعلان کرتا اور جنہیں گلے جا ٹھنڈا کرنا اپنے سینے دا پڑاس کٹنا آ محمد دے بیلی نو مار لو نا، محمد دے خباب نو مار لو نا۔ اللہ کو اکبر، اللہ میرے خباب نو ماریا جا رہے ہیں، سویاں دے نال ماریا جا رہے ہیں، برچیاں دے نال ماریا جا رہے ہیں، وٹے مارے جا رہے ہیں۔ خباب نو گولیاں بھی بج دیاں پیاں نے، اے جناب سوے بھی بج دے پینے، نیدے بھی بج دے پینے۔ خباب ان کر کے سارے عملے ویندہ کہندہ اللہ سونے ہون اے تا سارے دشمن نے، اللہ سونے تیرا نبی تا مدینے جندے واسطے میں جان دیندہ پیام، یا اللہ میں تیری خاطر دیندہ پیام، تیرے محبوب دی خاطر دیندہ پیام۔ حضرت مولانا حافظ سلمان شریف صاحب حافظہ اللہ تعالی تشریف لا چکے ہیں، اور بغیر کسی وقفے پہ کہ میں دعوت دینا چاہتا ہوں جناب حضرت مولانا حافظ سلمان شریف صاحب کو کہ وہ اپنے مخصوص انداز میں خیالات کا اظہار فرمائیں۔ جناب حافظ سلمان شریف صاحب۔ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون۔ جڑے لوکاں کہہ دیتا ساڈا رب اللہ پھر قائم ہو گئے، انہاں نو نہ تاں خوف نے تے نہ ہی انہاں دے اُتے کوئی غم نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ارگن درود و سلام سید الاولین والآخرین میرے اور تساندے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ گاج واج کے پڑھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے نبی پاک تے درود پڑھن نال مفتی دیاں نیکیاں لب جاندیاں نے۔ اللہ پاک سانو زیادہ تو زیادہ درود پڑھن دی توفیق عطا فرمائے۔ اور بڑی خوش بختی دی بات ہے اس گائے گزرے دور دے اندر اللہ مالک دے گھر دے اندر تشریف فرما جی دعا کرو اللہ پاک ساڈا ایتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور یہ بات ہمیشہ تو ہی چلی آندی اپنے گھر کوئی او نہیں بلاندہ جن دے نال پیار ہوئے، اللہ پاک ساڈا بہنا قبول و منظور فرمائے۔ اور میرے شیخ حضرت مولانا قاری عبدالرحمن صاحب اللہ پاک اونا دس مرکز نو قیامت تک لی آباد فرمائے، اور ساڑی جماعت دا سرمایہ بلکہ جنہاں نو صدیاں یاد رکھیا جائے گا میرے شیخ حضرت مولانا عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دعا کرو جتھے لیٹے نے اللہ قبر تے کروڑا رحمتان دے نزول فرما دے۔ تو دوستوں میرے دل میں جڑا مضمون لگایا گیا ہے نا وہ صحابہ دی استقامت، دعا کرو اللہ سانو صحابہ نال سچا پیار نصیب فرما دے۔ صحابہ نال محبت ہوئے نا
تے بندہ ایمان والا ہوندا ہے جے صحابہ نال پیار نہ ہوئے تے جڈا مرضی نمازی ہوئے اللہ جاندا وہ پکا بے ایمان ہوندا ہے کیوں جی ایویں ہے نا خوارج جڑے سن وہ صحابہ تو انہاں دے بارے زبان درازیاں کردے سن اور نبی پاک نے انہاں دے بارے آکھیا سی اے دین چو انج نکل جان گی جی میں شکار دے وچوں تیر نکل جاندا ہے معلوم ہوندا ہے صحابہ دی محبت ایمان دا حصہ ہے دعا کرو اللہ سانو دلوں پیار کرن دی توفیق عطا فرمائے تاریخ اسلام ساری صحابہ دیاں قربانیاں دے نال بھری ہوئی صحابہ دیاں آزمائشاں کیتیاں گئیاں آزمایا گیا صحابہ نو ہلایا گیا پر صحابہ ڈٹے رہے اپنی جگہ تے قائم رہے پھر اللہ پاک نے اعلان کیتا رضی اللہ عنہم ورضوا عنہم محبوبہ انہاں نو دس دے میں انہاں تے راضی ہو گیا میرے اتے راضی ہو گئے اللہ تے پاک پیغمبر نے اللہ پاک نے خود اعلان کر کے فرمایا اور نبی پاک نے نبوت دا اعلان کیتا صحابہ جوک در جوک اسلام لے آ رہے ہیں میرے بھائی جان حضرت مولانا عبدالرحمن شیخ پوری صاحب آگئے نے اللہ پاک میں انہاں دا آنا قبول و منظور فرمائے اللہ حفاظتاں فرمائے تو دوستوں صحابہ نے اپنے آپ کو ڈولن نہیں دیتا گھبراہٹ نہیں دیتا بلکہ اپنے ایمان تے اتے ڈٹے رہے اللہ اکبر اللہ تے اللہ پاک نے انہاں دے بارے اعلان کر دیتا ہے اللہ پاک فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون میرے محبوب جی آج توڑا گرما پڑھنے والے آج توڑے پیچھے نمازاں پڑھنے والے آج توڑے نال رہن والے میرے نبی پاک دے صحابہ میرے محبوبہ اے تیرے اتے ایمان لگے آگئے اینا سانو رب من لیتانا اینا تینو اپنا رہبر من لیتانا اپنا رہنما من لیتانا پھر قائم ہو گئے صحابہ ڈولے نہیں کہتے میں نو میرے بلال پہ نظر آندے پہنے حضرت بلال مسلمان ہو گئے امیہ کافر نو پتہ لگا بلال مسلمان ہو گیا کہندہ بلال نبی دا دین چھڑ دے حضرت بلال کہندے نے اوے امیہ میں اپنی زندگی چھڑ سکنا پر محمد دا دین نہیں چھڑ سکتا آج جان جا سکتی ہے پر محمد دے اتوں ایمان نہیں جا سکتا اللہ اکبر اللہ پھر توانو بتائیں بلال نو مارے آگیا نا بلال نو کٹے آگیا بلال نو تتیاں ریتا انتے لتاڑے آگیا بلال نو بلدے کولے انتے وشایا گیا این کر کے بلال نو گلے دے اندر رسی پاکے گلیاں دے اندر ترویاں جا رہے ہیں اللہ اکبر اللہ کہندنے بلال نبی دا کلمہ چھڑ دے بلال دے مونچوں آواز آ رہی ہیں احد احدیاں آواز آ رہی ہیں کیونکہ بلال نو پتا جینا اللہ پاک نے ساڑھے نال جنتاں دے وعدے فرما دیتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون
بلال دے کان چوں آکے فریتے کہندے بنے یار بلال ڈول نہ جاوینا گھبرانا جاوینا اللہ تکافو ولا تحزنوا گھبراوینا غم کھانن دی لوڑ کوئی نہیں گھبران دی لوڑ کوئی نہیں اگا نگاہ مارنا اللہ پاک نے تیرے واسطے جنتاں تیار کر دیتی ہیں پھر میرے بلال نے اللہ دے پاک پیغمبر نے میرے مصطفیٰ نے وہ بھی ویلے آ گئے اللہ پاک نے میرے محمد نو جنت دیاں سیراں کروا دیتی ہیں نبی پاک جنت ویکھن چلے گا صلی اللہ کو اور اپنے اتاں بلا کے نا میرے محبوب نو جسم سمیت اے نہیں کہ روح نو بلایا اے نہیں خواب دے اندر اے جناب نا اے بات خوبی تائیں کہ اللہ جسم سمیت مصطفیٰ نو تے بلان اللہ پاک نے جبریل نو کلیا تے پتہ ہی کہ میں کلیا اللہ میرے بزرگاں دی قبر منور فرما دے بتا کی کہتے ہیں اللہ ولون جبریل نو حکم کھویا ایسے وقت زمین دی طرف تاجا آنکھیں جا کے میرے محبوب نو تم اور میریاں الفتاں دام آگے مل باجا اور نالے ستاں سمن دی سیر کر جا اپنی دس جام ساڑی سن سنا جا اور جلدی جا جبریل نام دیر لاویم لگے میرے محمد نو انجے آجا جبریل آگیا جبریل نبی پاک نو لہن واسطے آگیا ویزا نہیں لگوایا اجازتہ نہیں لیا آج جبریل نے ویکیا گجرے اندر سرکار آرام فرما رہنے اکھاں ستیاں نے دل جاگدائے اور تار دل دی دور پچا رہنے اور پیرا وال کھلو جبریل سونے اور جل پرندی مار جگا رہنے ادب نال جگا کے تے عرض کی تی توانوں باری تالا بلا رہنے اور ملک ساری تک دن رات تیرا ہورا طالب نے دلدار دیا ویچ دربار الہی ہو رہیاں انتظاریاں آپ سونی سرکار دیا آسمان سے بلا لیتا نا پیار دیاں گلنا ہویاں محبت دیاں بانتا ہویاں نا میرے نبی دینال تے جبریل و اللہ پاک فرمان دینے اے میرے جبریل جاندیاں میرے نبی نو جنتاں دی شہر بھی کروا دینا آپ جنت دے اندر آگئے نا میرے پاک پیغمبر میرے نبی جنت دے اندر داخل ہو گئے آپ علیہ السلام ویک دینے ایک بندے دے ترندیاں آوازاں رہیاں نے بندہ تا نظر کوئی نہیں آمدہ پیانا پر آوازاں آ رہیاں نے آپ پوچھتے ہیں جبریل آپ بندہ گونے بندہ تا نظر کوئی نہیں آمدہ پیانا چلن دیاں آوازاں آ رہیاں نے اللہ دے پاک پیغمبر جبریل کہن لگے نا سونے اے دوڑا بلالے توڑتا زمین اتے پہ آئے اللہ نے آوازاں جنت دے اندر پیدا فرما دیتیاں نے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ کہتے میں نم عباب بن ارت نظر آ رہے نے اسلام قبول کی تارم کلمہ پڑھیا عباب نے اینا دی مارکن کہن دیئے عباب کلمہ چھڑ دے نبی دے اتو ایمان چھڑ دے عباب کہن دے جان جا سک دیئے محمد تو ایمان نہیں جا سکتا کہن دے اے وہ نبی پاک دا رنگ چڑھے محمد دا رنگ نہیں لین والا نام اور کچا رنگ للاری والا اور کچا رنگ للاری والا تے چڑھدا لیندہ رندہ پکا رنگ محمد والا جو چڑھیا پھرنا لیندہ
حضرت حباب کہتے ہیں بی بی ان جان جا سکتی ہے محمد تو ایمان نہیں جا سکتا اے بی بی نے این کر کے لوہے دیاں سلائیاں لے لیتیاں نا آگ دے اندر اینا نو تتیاں کیتا نا اینا نو گرم کیتا جی میں لوار پٹھی دے اندر لویا گرم کرتا ہے اے میں سلائیاں گرم کیتیاں گئیاں حتیٰ کہ سلائیاں جرن لگ پئیاں نا حتیٰ کہ جگن لگ پئیاں نا انہیں حباب نو کول بیٹا لیتا نا حضرت حباب دی کمر دے اتے اے سیگا مار دی پئیے بلدیاں سیگا حباب دی کمر دے اتے ماریاں جا رہیاں نے اوہ تیرا ہاتھ گرم شینو لگ جائے تیرا ہاتھ جل جائے تینو ساری رات نیندرہ نہیں آندیاں میرے محمد دے صحابہ نے اینا سب کچھ میرے نبی دے اتوں قربان کر دیتا ہے اینا اپنیاں جانا دی پروانی کیتی نا اینا اپنیاں تکلیفاں دی پروانی کیتی نا حباب نو دردتاں بڑی ہو رہی ہے پر فریتے کان جو آگے کہندے پہنے اللہ تغافون ولا تحزنون اوہ حباب ڈولنا جامینا حباب گھبرانا جامینا انتظار کرنا اللہ نے تیرے واسطے جنتاں تیار کر دیتیاں نے اللہ اکبر اللہ حباب نو مارے آگے آنا حباب نہیں ڈولے نا اللہ دا قرآن جو اعلان کرتا پیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا صحابہ نے اینا ہوتے عمل کر کے بقا دیتا ہے اپنیاں جانا دے دیتیاں نے پر ایمان ضائع نہیں ہوں دیتا اسی جناب نے اسی دنیا دی خاطر آپ دا ایمان بیچ دینے مجھے میں ہے نا اسی دنیا نو اگے رکھیا دین نو پیچھا رکھیا صحابہ نے دین نو اگا رکھیا تے دنیا نو پیچھا رکھیا تائیں تا اللہ پاک نے انہاں دے سارٹیفکیٹ جاری کر دیتے سن تائیں تا اللہ پاک نے انہاں دے اتر ذات دے راضی ہون دے سارٹیفکیٹ جاری کر دیتے سن صحابہ نے اے نہیں ویکھیا ساڑھے بچے پیچھے رہ گئے اے نہیں ویکھیا ساڑھا مال پیچھے رہ گیا اے نہیں ویکھیا ساڑھی دکان پیچھے رہ گئی اے نہیں ویکھیا ساڑھی زندگی جا رہی ہے پرواہی کوئی نہیں ہے گی نا اللہ کو اکبر اللہ پھر کیوں نہ کہندا جا اصحاب نبی دے پیارے نے جی پیارے ہیں نا شیخو پوریو تو آڑا ایمان ہے نا اوری اوری بولتے جے میرے شیخ دے مرکز چوان والے ہوں صحابہ سانو پیارے نے اور صحابہ اللہ دی قسمیں ساڑیاں اکھاں دے تارے نے جب تک جوندیاں صحابہ دا دفاع کر دے رہاں گے کرو گے نا انشاءاللہ تو اسی او جناب چوکاں چو رولا پاندے نے نارے صحابہ نو گالاں کر دے نے تسی مسیطے بہ کے اور یہ بول دے جے اللہ صحابہ دا تینوں قدر کرن دی توفیق عطا فرمائے تے کیڑے صحابہ اللہ اکبر زندہ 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 اللہ زندہ زندہ ماشاء اللہ اکلم اصحاب نبی دے پیارے نے اور جنہ تن من نبی تمہارے نے اصحاب محمد پیارے نے ابو بکر عمر دی شان لکوم اور کمیں بیان کوئے کمیں بیان کرام عثمان علی دی عظمت توم ایک جانو کوئے قربان کرام اے سارے آقا دیاں کھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے کتے میں نو مصعب بن عمیر نظر آ رہے نے اے جوانا تمہیں جوانے مصعب بن عمیر بھی جوانے نخرے تیرے بھی بڑے نے حضرت مصعب بن عمیر اسلام نے لے آندہ حضرت مصعب بن عمیر وان سونے سوٹ پہن
کہندے نے حضرت مصعب بن عمیر وانسونیاں خوشبوئاں لاندے نے او بھی ویلے آ گئے نا میرے پاک پیغمبر دا کلمہ پڑھ لیا محبتاں میرے محمد دے نال پہ گئیاں اور جندیاں پیار نبی پاک نال پہ جان انہوں پھر دنیا چنگی نہیں لگ دی نا انہوں پھر دنیا دیاں چیزاں چنگیاں نہیں لگ دیاں نا اور جندیاں یاریاں آسمان والے نہ لگ جان او صدا رب دے بارے ہی سوچتا رہندا اللہ کو اکبر اللہ ماں نو پتہ لگ گیا ماں کہندی ہے مصعب مینوں خبراں پہنچیاں نے مسلمان ہو گیا جی امی جی میں مسلمان ہو گیا ہاں کہندی ہے نبی دا دین چھڑ دینا حضرت مصعب بن عمیر کہندے نے امی جان میں نبی پاک دا دین نہیں چھڑ سکتا میں دین چھڑن واسطے حاصل نہیں کیتا امی جان میں تا دین دا پہرے دار بن گیا ہاں میں تا دین دا چوکی دار بن گیا ہاں میں تا قرآن سکھن لگ پیا ہاں اللہ کو اکبر اللہ ماں کہندی مصعب بن عمیر میں جانی ہوں نبی پاک دا دین چھڑ دے ماشاءاللہ اہلا و سہلا و مرحبا ساڑی جماعت دا سرمایہ حضرت مولانا یاسین حیدر صاحب تشریف لے کے آگئے اللہ میرے شاگردانہ قبول و منظور فرمائے اللہ حفاظتہ فرمائے تسی انشاءاللہ نا میرے والے دھیان مارو میں تو بعد انشاءاللہ بڑا پیارا خطاب فرمان گی اللہ پاک آنا قبول و منظور فرمائے تے مصعب بن عمیر دی ماں کہندی پتر آ نبی پاک دا دین چڑھ دینا مصعب کہندا امی جان میں نبی پاک دا دین نہیں چھڑا گا کہندی آج تو بعد مصعب تیرا خرچہ بند ہو گیا آج جڑے کپڑے نے یہ بھی میں تینوں نہیں دیواں گی آج جڑیاں ون سونیاں خوشبوئاں لانا یہ بھی تینوں نہیں دیواں گی سنگل مار لیتے نا قیدی بنا لیتا نا گھر دے اندر قید کر دیتا گیا تے مصعب بن عمیر کہندا امی جان اے تا ایک جانے ہزاراں جاناں میں اپنے محمد دیاں جتیاں تو قربان کر دیواں آگ قربانیاں دین والے صحابہ کتے مینوں حبیب بن عدی نظر آ رہے ہیں کون حبیب بن عدی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار سارے پڑھو درود رسول اتیم اور سارے پڑھو درود رسول اتیم اور رب پڑھن دا حکم سنا دیتا انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا اور تائیوں بھیجن مادت پا دیتا آپ پڑھیں ملائکہ بھی پڑھن سارے چانوں پڑھن دا حکم سنا دیتا اور شیخو پریوں سارے گوش گو جاؤں سانو محمد دا نوکر بنا دیتا صلی اللہ علیہ وسلم حضرت حبیب میرے نبی نے دساں بندیاں تبلیغ واسطے کلیانا اے بنو لخیان قدر کیتا تے نبی پاک دے نبی پاک دے صحابہ نو کیرا پاک کے 8 صحابی شہید کر دیتے گئے حضرت آسمی شہید ہو گئے 2 بندے پھڑے گئے نا 2 بندے قیدی بن گئے حضرت دسنامی زید بن دسنامی قیدی بن گئے حضرت حبیب بھی قیدی بن گئے صفوان نے حضرت زید نو خرید لیتا نا کیونکہ صفیان دے باپ نو جنگ بدر دے اندر حضرت زید نے قتل کیتا سی نا تے حضرت حبیب نو حارث دے منڈیاں نے خرید لیتا نا کہندے نے اے ساڈے باپ دا قاتل ہے اسی اندے کولوں بدلہ لے لواں گے حرمت والے مہینے جا رہے سن اوے کافر بھی حرمت والے مہینیاں دا احترام کردے نے اے کہندے نے اسی انو حرمت والے مہینے دے اندر نہیں مارا گے قیدی بنا دیتا بھیڑیاں لا دیتیاں گئیاں نام اللہ کو اکبر اللہ حضرت حبیب اس عورت نو کہن لگے کہندے نے بہنام ایک تا میں نو آب شیری پلاویں دوجا میں نو بتا دا جبی خانہ کھلاویں تے کہندے نے جدوں میری موت دا ویلا آ جائے نا جدوں تیرا خامد میں نو قتل کرن دا ارادہ کر لیں میں نو شہید کرن دا ارادہ کر لیں میں نو دس دے میں نو اس
ਉਸਤਰਾ ਦੇ ਦੇਵੀਂ मैं तहारत हासिल कर लवांगा। दिन लंघते गए हज़रत खुबैब मक्के दी जेल दे अंदर मौजूद ने। और वीरा गौर करिए अल्लाह अपने बेलियां नूं गल्लां नहीं छड्डदा, अल्लाह अपने यारां दियां कंडां नहीं लगन दिंदा। यारियां रब नाल लाइयां होण ते जलील हो जा नहीं हो सकदा, यारियां रब नाल लाइयां होण रसवा हो जा नहीं हो सकदा, यारियां रब नाल लगियां होण दुनिया तुहाडे लताड़ देवे नहीं हो सकता। रब दा बन के तवे गणाम ऐलान हो जाएगा, तू रब नाल यारियां ला लेगा, रब नाल प्यार पा लेगा, रब नाल मुहब्बतां पा लेगा, रब दे नाल तेरियां उल्फतां पै जाणगियां। ओ आवाज मार के कहेगा मन कान लिल्लाह कान अल्लाहु लहू। ओ शेखपुरियो सुन लो, ओ रब कहेगा जेड़ा साडे वल्ले आएगा, जेड़ा साडा हो जाएगा असीं उंदे हो जावांगे। तेनू रब नूं मनाउण दा मन नहीं आया, तेनू रब नाल यारियां लाउण दा मन नहीं आया, तू रब दा कदर नहीं कर सके, रब नाल प्यार नहीं पा सके। इधर आ मक्के दी कोठड़ी हथ कड़ियां लगियां हुई ने, पैरां चों बेड़ियां वजियां हुई ने। ये औरत ही बयान करदी है, कहती है मैं कई बारी वेखिया हज़रत खुबैब दे मूँह दे कोल अंगूरां दा खोशा लटकदा पिया। खुबैब अंगूर खा रहे ने, मक्के दियां मंडियां चों अंगूर नहीं लभदा। अल्लाह को अकबर अल्लाह, ओए अल्लाह खिला सकदा ही, अल्लाह नाल यारियां ला ले। हज़रत खुबैब जेल दे अंदर ने, हुरमत वाले महीने लंघ गए ना, तनईम नामी जगह ते हज़रत खुबैब दी सूली दा बंदोबस्त कीता गया। हज़रत खुबैब नूं दस्सिया गया ना खुबैब तैनूं शहीद करन दे वेले आ गए ने। हज़रत खुबैब इंज करके बीबी नूं कहन लगे ओए बीबी मैनू उस तरह दे देना, उस तरह दे दिता गया। ये औरत कहती है मेरा छोटा जा बच्चा रिड़ता रिड़ता खुबैब दे कोल आ गया ना। खुबैब ने अपनी टंग दे उत्ते बिठा लिया, एक हाथ चों उतर नाल बच्चे नूं बिठाया होया। औरत दियां नज़रां पै गईयां, ध्यान किसी और पासे चला गया। कहती है खुबैब बदला ने लवेगा ना, चीख मार दी थी। हज़रत खुबैब कहते ने ओए बीबी सुन ले, साडियां तरबीतां इहो जिहियां नहीं होईयां ना, सानू नबी पाक ने ये नहीं सिखाया ना। असी जिंदा कलमा पढ़िया उन्हें साड़ी तरबियत की है। मल्लम यरहम सगीराना वलम युअक्किर कबीराना फलैसा मिन्ना। जेड़ा छोटियां ते रहम नहीं करदा, बड़ियां ते अदब नहीं करदा, वो साडे विचों ही नहीं हैगा ना। अल्लाह को अकबर अल्लाह। खुबैब कहंदे ने इन्हां बच्चियां दा की कसूर है, इन्हां मासूमां दा की कसूर है। हज़रत खुबैब नूं इंज करके कोठड़ी दे विचों कढ़िया गया। मेरे खुबैब नूं हजूम पिछे पिछे आ तमाशा लगा होया। ऐलान करने वाले ऐलान करते पैने अज जिन्हें अपने कलेजे नूं ठंडा करना, आ नबी दे बेली नूं मार लवो, अज नबी दे बेली नूं सूली दिता जाएगा, अज नबी दे बेली नूं मारिया जाएगा। अल्लाह को अकबर अल्लाह। और ध्यान करना शेखुपुरिया अजमैशा इन्हां नूं कहंदे ने मेरे नबी दे बेलियां नूं हलाया गया ना, अजमाया गया ना। एवें ताला ने कुरान चों नहीं आख्या इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। तू छेती नाली घबरा जाना है, तू छेती नाली डोल जाना है, तू रब दे गिले करन बह जाना, तू रब दे बारे गल्लां करन बह जाना। हालांकि रब तेनू तसल्लियां देंदे ने, हालांकि रब तेनू हौसले देंदे ने। तू कहना या अल्लाह मेरे कोल मकान नहीं हैगा, या अल्लाह मेरे कोल गड्डी नहीं हैगी, या अल्लाह मेरे कोल कारोबार नहीं हैगा। अल्लाह तेनू हौसला देंदे ने यार की हो गया ना, ला तक ना तू मिन रहमतिल्लाह। ओए परेशान ना होया कर, घबरा ना जाया कर, आ दिल निका ना करया कर, साडे वाले नजर हमारी रखिया कर, साडे वाले तार पाई रखिया कर। तू घबरा जाना। अल्लाह कहते ने फिर की हो गया ना, परेशान ना हो गम ना खा। अल्लाह सोनिया की करेगा। अल्लाह फरमाते ने वाला सौफा योती का रब्बू का फतरदा। बस साडे वाले वेंदा रवी, निगाह साडे वाले चुकी रखी, आसमाना वाले वेंदा रवी। और नबी पाक नूं लोड़ां पैंदियां
میرے محمد اسمانہ والے ویندے اپنے نبی دی سنت تے عمل کرتا رہی ساڈے والے ویندا رہی والا سوفم یوتی کا ربو کا فتردا کی ہویا نا مرکز دے وچ آ گئے گھبراؤنا نہیں حالات پھر جان گے دل پھر جان گے لوکاں نوں اللہ پھر نہ جاندا ہے لوکاں نوں رب لیاونا جاندا ہے عزتاں بناونا جاندا ہے وڈیائیاں بناونا جاندا ہے ایویں گھبرا نہ جایا کر والا سوف یوتی کا ربو کا فتردا اللہ کہندے نے ان قریب حالات بدل جان گے ان قریب معاملات بدل جان گے ان قریب نظریے بدل جان گے ان قریب سوچاں بدل جان گیاں ان قریب کی ہوئے گا نا والا سوف یوتی کا ربو کا فتردا اللہ کہندے نے میں تینوں اینا دیواں گا میں رب تینوں راضی کر دیواں گا تو راضی ہو جاویں گا میں تینوں راضی کر دیواں گا تو ویکھی کی بندا نا ایویں ڈولیا نہ کر ادھر میرے محمد دے یاراں دی گل کرن لگا انہاں دی گل کرن لگا جڑی قرآنی شخصیت جڑے قرآنی شخصیتاں نے جنہاں دا قرآن دے اندر تذکرہ ہے جنہاں دا رحمان نے تذکرہ کیتا ہے جنہاں دا قرآن نے تذکرہ کیتا ہے جنہاں دے ذکراں دے نال تورات پڑھی پئی ہے انجیل پڑھی پئی ہے اللہ اکبر اللہ حضرت خبیب ان کر کے سوری تے لے آندا گیا نا ایک بندہ کہندا یار خبیب ذرا تھوڑا جا نگاہ تا مارنا تھوڑا جا تصور دے اندر آنا حضرت کہندے نے کی کرنا چاہیے کہندا انج کرنا دل دے اندر سوچ کاش تو کر بیٹھا ہوندا تے تیری جگہ ماذ اللہ محمد نو پھیلا دتا جاندا تو کر بیٹھا ہوندا تیری جگہ نبی پاک ہوندے خبیب کہندا اے سن لے ایک جانے ہزاراں جاناں ہوندیاں میں محمد تو قربان کر دیندا نبی نو کنڈا بھی نہ چبدا تے خبیب اپنی جان محمد تو وار کے تے بران چھڑ دیندا حضرت خبیب نے خوجیاں وفاواں کیتیاں نے اللہ اکبر اللہ کتے مینوں خبیب بن زید پہ نظر آندے نے مسلمہ کذاب دا دربار ایک کہندا نبی پاک دے بارے کیا نے حضرت خبیب بن زید کہندے نے محمد الرسول اللہ محمد اللہ دے نبی جی کہندا میرے بارے کیا نے حضرت خبیب کہندے نے انا اسم اللہ اسمعو اکن بولے ہو گئے نے مینوں تا پتہ نہیں لگدا پیا کی آکھدا پیا اے کہندا میں کون کہندے نے مینوں سنائی نہیں دیندا کہندا محمد رسول اللہ کون نے کہندے نے او اللہ دے نبی بن کے آ گئے نے او رحمت عالم بن کے آ گئے نے او سرور کونین بن کے آ گئے نے او نبیاں دا بادشاہ بن کے آ گئے نے او جناب ساقی کوثر بن کے آ گئے نے شافی معاشر بن کے آ گئے نے کہندا میں کون کہندے نے انا اسم اللہ اسمعو اکنا نے سنیا ہی کوئی نہیں اینوں کچھ آ گئے جلاد نو بلا لیندا کہندا جنی واری نہ کردا جاویں نا ایندے جسم دے ٹوٹے کرتا جاویں جا جناب تاریخ دیاں کتاباں پڑھ کے ویکھ لے حدیث دیاں کتاباں پڑھ کے ویکھ لے حضرت خبیب بن زید دیاں انگلاں کٹ دتیاں گئیاں حضرت خبیب دے گھٹ کٹ دیتے گئے حضرت خبیب دے بازو کٹ دیتے گئے ایک بازو کٹے آ گیا دوسرا بازو کٹے آ گیا ایک ٹنگ کٹی گئی دوسری ٹنگ کٹی گئی خبیب کہندا محمد الرسول اللہ محمد اللہ دا نبی ہے محمد آخری نبی نے خبیب دا دعویٰ کیے او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نمار آیا اور نواں نبی جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا اور پھرن پیر جگتے جی میں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر رو
کروڑاں کلمہ پڑھا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا حضرت خبیب بن زید شہید ہو گئے نا پر نبی پاک تو علاوہ کسے دن نبوت نو تسلیم نہیں کیتا نا اور ویرا گل نبی نہ ہو جان گل مکتی مقام پتہ نہیں ملاقاتاں ہونیاں نے کہ نہیں ہونیاں اور اس جوگی نے نت نت آنا نہیں تیری گلی میں جنات بجانا نہیں اور تو سننا نہیں آسام چنونا نہیں آج سنتا جائیں گے دادے تم حضرت خبیب نو پوچھا گیا نا اور خبیب کوئی آخری خواہش ہے کہ اتنا دس خبیب کہندے نے اج کرو نا میں نو آخری ویلے دو رکعتاں نماز پڑھ لین دتا دی جائے میں نو آخری ویلے دو رکعتاں نماز پڑھ لیتیاں جان حضرت خبیب نو نماز پڑھن دی اجازت مل گئی خبیب نماز پڑھن لگ پے کہندے نے دل تاں بڑا چاہندا سی میں نبی پاک دا غلام اپنے رب دے نال گلاں کراں اپنے رب دے نال باتاں کراں دل تاں بڑا چاہندا آخری نماز میں رب دے نال باتاں کراں رب دے نال گلاں کراں کہندے نے پر مینوں انہاں دے تانیاں دا پہ ڈر آندا اے کہن کے ڈردیاں نماز لمبی کیتی کھڑا اے کہن کے ڈردیاں نماز لمبی پڑھدا پیا اللہ اکبر اللہ حضرت خبیب نے نماز پڑھی ایک بندہ کہندا خبیب اسلام چھڑ دے سی تینوں رہا کر دیاں گے خبیب کہندا اسلام چھڑ دیتا تے جیون دا مزہ ہی نہیں رہ جائے گا اسلام جو چھڑ دیتا تے جیواں گا کیویں اسلام جو چھڑ دیتا زندگی کیویں گزارا گا اسلام جو چھڑ دیتا نا میں جناب زندگی دے مزے کیویں لٹاں گا مینوں میریاں جنتا لے جان دیو نا اصل بات تے فریتے آ کے کہہ رہے سن اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون اے خبیب جنت تیرے درمیان تھوڑا جا فاصلہ رہ گیا ہی اے خبیب جنت تیرے درمیان تھوڑا جا پند رہ گیا ہی ڈولی نا گھبراوی نا خبیب کہتے نے جو گھندا گھن دیو نا جی میں تسی کرنا کر لو نا خبیب نو انج کر کے سوری تے بند دیتا گیا نا آج سلیب جنہاں نو جناب تسی آئے سائیاں دے گرجیاں ہوتے جڑی سلیب ایک دے جے اے جی سلیب بنا کے خبیب نو بند دیتا گیا باواں بند دیتیاں گئیاں خبیب دیاں تھلو لتاں بند دیتیاں گئیاں ایتھوں گردن بند دیتی گئی اعلان ہو گیا نا اعلان کرنے والا اعلان کرتا اور جنہیں کلیجہ ٹھنڈا کرنا اپنے سینے دا پڑاس کٹنا آ محمد دے بیلی نو مار لو نا محمد دے خبیب نو مار لو نا اللہ اکبر اللہ میرے خبیب نو ماریا جا رہے ہیں سویاں دے نال ماریا جا رہے ہیں برچیاں دے نال ماریا جا رہے ہیں وٹے مارے جا رہے ہیں خبیب نو گولیاں بھی بج دیاں پیاں نے اے جناب سوے بھی بج دے پینے نیدے بھی بج دے پینے خبیب ان کر کے سارے ملے ویندا کہندا اللہ سونیا ہن اے تاں سارے دشمن نے اللہ سونیا تیرا نبی تے مدینے جندے واسطے میں جان دیندا پیا یا اللہ میں تیری خاطر دیندا پیا تیرے محبوب دی خاطر دیندا پیا یا اللہ تیرا نبی تے مدینے اللہ میں تیرے اگے دعا کرنا میرا سریاں میرے محمد دے تک پہنچا دے یا اللہ پہنچا دے تجھے اللہ پہنچا سکتا ہے کہ نہیں تے پتہ کی کہندے اچھا باجا ونج مدینے اچھا باجا ونج مدینے تے دیویں سنیا اج میرا مکے والے سولی دیتا تے یار خبیب اج تیرا ایسے جرم تھی پھائلا من تے کیوں میں تیرے سنگ لائیاں کیوں میں ایک رب پجندہ ایو قصور خطائیاں
اور تیرے نام تو اے محبوبہ لاکھوں کوئے جند وارا کترے کترے قطرن میرے تے تامی مولن خارام حضرت خبیب بڑے نیدے وجے بڑیاں چھریاں وجیاں پر خبیب ڈولیا نہیں سعید بن عامر اس مجمع دے انتری موجود ہے وہ بھی ویلے آئے مسلمان ہو گئے وہ بھی ویلے آئے ہمت دے گورنر بن گئے وہ بھی ویلے آئے حضرت عمر ہمت چلے گئے کھلی کچاری لگی ہوئی ہے سعید دا کوئی گناہ ہے تے دسو سعید چو کوئی عیب ہے تے دسو لوگ کہتے ہیں رجیم اینو بیٹھے ہیں پتہ نہیں کی ہو جانتا ہے اب توڑے شہید نو بیٹھے ہیں پتہ نہیں مرگی تا دورہ پہ جانتا ہے یا اینو کوئی جنہ دی کسرے حضرت عمر کہنے لگے اور شہید جواب دینا شہید کہتے ہیں رجیم دسنا تا نہیں سی پر اس کر کے دسن لگا تسی حکمران جینا حضرت جی نہ تا میں نو جنہ دا مسئلہ نہ میں نو کوئی دورہ پہنتا ہے جدو میں بیٹھا ہوں نا میری آنکھاں دے سامنے او خبیب بن حضرت خبیب بن عدی دا واقعہ آ جانتا ہے خبیب دی شہادت میرے سامنے آ جانتی ہے حضرت جی میں نو پتہ نہیں لگتا میں نو کی ہو جانتا ہے اور آ میرے نبی دے سے آبا سن حضرت خبیب بن عدی شہید ہو گئے اللہ کو اکبر اللہ میرے نبی نو پتہ لگ گیا نا آپ بیٹھے ہیں فرمان لگے وعلیک السلام وعلیک السلام حضرت اسامہ بن زید کہتے ہیں سونے بندہ تھا آپ کوئی نہیں جو آپ کنوں پہ دیں دے جیم آپ فرماتے ہیں مکے والے نے میرے خبیب نو شہید کر دیتا آپ ایرا گل مکن لگی ہوں اے او صحابہ نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اللہ سانو صحابہ نال پیار نصیب فرمائے علماء تشریف فرمانے تے میں توڑے کل پہلی واری آیا تے میں دوجہ دا حق نہیں مارنا چاہتا اللہ پاک میرے شیخ دی عمر چو برکت فرمائے اللہ تعالیٰ حیدر صاحب دانا قبول فرمائے توڑے ساریاں دا جمع ہونا اللہ قبول فرمائے زندگی رہی تھی اللہ ضرور ملاقات کروائے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ تبارک اللہ خطاب فرما رہے سن فاضل نوجوان خطیب دل نشین خطیب ابن خطیب مولانا محمد سلیمان شریف الہ آبادی حافظہ اللہ تعالی یہ بات بالکل حقیقت ہے کہ یقیناً بیان ایمان افروز اور پرانی یاد تازہ ہو گئی انہاں دے والد گرامی خطیب شہر بیان مولانا محمد شریف الہ آبادی رحمہ اللہ تعالی رحمتا واسعہ ایسے درویش صفت انسان سن اور اتنے سریلے خطیب سن کہ مولانا شریف دی آواز آج بھی ساڑیاں کنہ دے اندر رس گھول رہی ہے